بسم اللہ الرحمن الرحیم۔ شروع اللہ کے نام سے جو بڑا مہربان نہایت رحم والا ہے۔ الحمد للہ نحمده ونستعینه ونستغفره ونؤمن به ونتوکل علیہ ونعوذ باللہ من شرور انفسنا ومن سیئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدًا عبده ورسوله وشر الأمور محدثاتها وكل محدثة بدعة وكل بدعة ضلالة وكل ضلالة في النار۔ اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد۔ رب اشرح لي صدري ويسر لي أمري واحلل عقدة من لساني يفقه قولي۔ رب زدني علما رب زدني علما اللهم رب زدنا علما۔ أما بعد فأعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ تراهم ركعا سجدا يبتغون فضلا من الله ورضوانا۔ کرے فکر او اپنی جد دل دے اندر نہیں پیار صدیق ولی دا۔ کرے فکر نہیں جس دے دل اندر نہیں پیار صدیق ولی دا۔ او بھی جان ایمان تو خالی ہے
جڑا دشمن عمر جریدا او وی کدی نہ جنت وچ جاسی تے جنوں نہیں پیار غنی دا او کدی نہ جنت وچ جاسی جنوں نہیں ہے پیار غنی دا آزم او بھی پکا کافر ہے جڑا نہیں حبدار علی دا ہر قسم دی حمد و ثنا کبریائی دے پاک مطہر معطر معلا کلمے اللہ جل جلالہ دی ذات پاک واسطے خاص ہے۔ درود و سلام امام کائنات امام اعظم مرشد اعظم قائد اعظم رہبر اعظم ساری کائنات دنا احمد مجتبی محمد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم دی ذات گرامی تھی۔ سیدنا انس رضی اللہ تعالیٰ عنہ فرما دے نے صحیح البخاری دے اندر روایت موجود ہے کہ کانا اکثر دعا النبی صلی اللہ علیہ وسلم کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم کثرت دے نال اے دعا فرمایا کر دے سی آپ منگ دے بھی سی تے اگے توفیق لوگانو تلقین بھی کر دے سی اور جنیاں آپ نے اپنی حیات طیبہ دے اندر دعاواں کیتی ہیں سب تو زیادہ جڑی نبی پاک نے دعا منگی ہے نا انہاں دے اندر یہ دعا شامل ہے ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنۃ وقنا عذاب النار، یعنی کہ نبی پاک نے جہنم تو پناہ منگی۔ ایک کڑی ہستی پناہ مانگ رہی ہے لن تمسن النار مرعانی، او ہستی اپنی زبان مقدس دے وچوں جہنم تو پناہ مانگ رہی ہے جن دے متعلق میرے اللہ نے فرمایا میرے آقا دا فرمان جن نے حالت ایمان اندر نبی پاک دا دیدار کر لیا اس بندے تے جہنم دی اگنو اللہ نے حرام کر چھڑے۔ انبیاء کرام اتنا ڈر دے صحابہ کرام اتنا ڈر دے اور نبی پاک اپنے صحابہ میں دعا اکثر سکھایا کر دے سی کہ میرے صحابیوں ہے دعا زیادہ تو زیادہ منگیا کرو، کثرت دے نال اللہ کے رویا کرو، گڑ گڑایا کرو۔ ربنا آتنا فی الدنیا حسنہ وفی الآخرت حسنۃ وقنا عذاب النار۔ جناب حضرت عبداللہ بن عباس رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے کہ نبی پاک صلی اللہ علیہ وسلم نماز اندر دعا پڑھ دے سی کثرت نہ اللہم انی اعوذ بک من عذاب القبر و اعوذ بک من عذاب جہنم، اللہ قبر دے عذاب تو بھی بچا جہنم دے عذاب تو بھی بچا۔ میری عزیز بھائیو بات دسن دا مقصد ہے کہ صحابہ کرام دا ایمان اس قدر بلند سی کہ او 24 گھنٹے انہوں نے اپنی آخرت دی ہی فکر لگی رہی سی، اپنی موت دی فکر دے اندر صحابہ کرام رہندے سی۔ اللہ کریم سانو بھی انہاں ہستیاں دے نقش قدم تے چلن دی توفیق عطا فرمائے، آمین۔ تھوڑا جو اچھی کہہ چھڑو۔ قرآن پاک اندر اللہ رب العزت نے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابہ اگر اسی پہلے پارے تو لگ پئیے نا تے 30 سپارے پڑھ دے جاؤ جتھے مصطفیٰ دی شان نال نبی دے 11 دی بھی عظمت اللہ نے بیان کر چھڑی۔ میرے مصطفیٰ دی ایک ایک ادا دا ذکر اللہ نے قرآن پاک اندر کی تھا، جی میں نبی دیاں ادامہ قرآن اندر نے ایویں نبی دیاں 11 دیاں ادامہ بھی قرآن نے بیان کر چھڑیاں۔ کسے پیر دی کسے جناب ان دے گدی نشین دی سویرے اخبار اندر ہسٹری آ جائے کہ فلاں فلاں اے ہستی ہے تے اے
پتہ نہیں اندھے وچ سچائی ہے بھی ہے کہ نہیں ہے، لیکن یہ قرآن ایسا اللہ نے نسخہ اور ایسی عظیم المرتبت کتاب سانو عطا کی تھی اپنے محبوب پیغمبر علیہ السلام دے ذریعے کہ ان دے اندر غلط ہونا دور دی گالے شک بھی نہیں کیتا جا سکتا، بلکہ سوچ بھی نہیں آ سکتی، اتنی اعلیٰ اور عرفہ کتاب اللہ نے بنائی۔ صحابہ دی ایمان دی گواہی اللہ نے قرآن پاک اندر دی تھی۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دے دیوانے ادرا دل لگا کہ اللہ دا قرآن سن دے جانا، قرآن پاک نو تو پڑھ دا جا، اللہ دے قرآن دا مطالعہ کر، تینو نبی پاک دے یارہ دے ایمان دا ذکر اللہ دے قرآن دے اندر مل جائے گا۔ اللہ فرمان دینے جویں میں اپنے محبوب پیغمبر دا ذکر کیتا، نبی دیاں اداواں دا ذکر، ایویں میرے محمد دیاں یاراں دیاں وفاواں دا ذکر اللہ پاک نے قرآن پاک اندر بیان کر چھڑیا۔ اگر قرآن پاک کولوں اسلام دی پہلی جنگ میدان بدر دے اندر قربان ہون والے میرے پیغمبر دے یاراں دی ایمان دا پوچھئے، اللہ دا قرآن کہندے فرمایا وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ۔ سنیا تیرے بدر والے جڑے یار نے انہاں دا ایمان بہت بلند ہے، تے اللہ نے فرمایا جنہ بھی بدر وچ حصہ لیا ہے انہاں ساریاں نو میں رب نے بخش چھڑیا ہے۔ 313 نہیں 314 صحابہ اکرام، 14ویں حضرت عثمان بن عفان، تے حضرت عثمان کہنے لگے نا سونے دل تھا میرا بھی ہے کہ میں تواڈے نال مل کے جہاد کراں، فرمایا عثمان میری بیٹی رقیہ بیمار ہے، تو مدینے رہو، اپنی بیگم دا اپنی بیوی دا میری تھی دا خیال کر، ان دی طبیعت دی دیکھ بھال کر، میں محمد تیرے نال وعدہ کرنا جتھے جنگ دی اندر شریک ہون والیاں نو جنہ اجر ملے گا اتنا ہی برابر دا اجر عثمان اللہ تینو بھی عطا فرمائے گا۔ میں حیران، میں کہا بھی بدر وچ عثمان کوئی نہیں، حصہ پورا ملیا۔ اللہ جی جے قرآن ہور ٹبی ماری ہے، اللہ فرماندے نے بیت رضوان 1400 صحابہ نے ہاتھ رکھے، عثمان اتھے بھی کوئی نہیں سی تے حصہ اتھے بھی اللہ پورا ہی دے چھڑے ہیں۔ صدقے جائیے، کیا ایمان ہے۔ اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم مسلمانہ دل لگا کے قدرت دے شاہکار محمد، گج کے درود پڑھنا ذرا صلی اللہ ہو، قدرت دے شاہکار محمد، دکھیاں دے من ٹھار محمد، آمنہ دے دلدار محمد صلی اللہ گج کے صلی اللہ علیہ وسلم، اجڑی پیسی اکل خدائی، سونا آیا تے رونق آئی، سونا آیا رونق آئی، اجڑی پیسی کل خدائی، سونا آیا تے رونق آئی، اللہ اللہ ہر سو رحمت ویخلو چھائی، صلی اللہ
علیہ وسلم قدرت دے شاہکار محمد دکھیاں دے غم خار محمد آمنہ دے دلدار محمد صلی اللہ علیہ وسلم اللہ دے پاک پیغمبر جناب محمد بدر والیاں دے ایمان دی گواہی اللہ فرماندے نے وَلَقَدْ نَصَرَكُمُ اللَّهُ بِبَدْرٍ وَأَنْتُمْ أَذِلَّةٌ اللہ فرماندے نے انہاں دا ایمان تے انہاں دے ایمان دا معیار بڑا بلند ہے اللہ جی جنہ احد دے اندر شرکت کی تھی انہاں دا ایمان کتنا بلند ہے اللہ فرماندے نے احد والے دا جے تو ایمان چیک کرنا تے کھول میرا قرآن اللہ فرماندے نے وَلَقَدْ عَفَا عَنْكُمْ وَاللَّهُ ذُو فَضْلٍ عَلَى الْمُؤْمِنِينَ اللہ تیرے نبی دے یار جڑے غزوہ خندق دے اندر گئے انہاں دا ایمان اللہ فرماندے نے انہاں دا ایمان پوچھنا ہی تے گل میرے نال کر میں گواہیاں دے رہے ہیں فرمایا ہنالک ابتلی المؤمنون وزلزلوا زلزالا شدیدا خندق والے نبی پاک دا نے کہ یار آیا غزوہ خندق کھود رہے سی نا حضرت سلمان فارسی رضی اللہ عنہ دے مشورے تے کھودی گئی ایک یار آیا ایویں نہیں اللہ نے قرآن بنا چھڑیا خندق آلیاں دی عظمتیں چھے کہنے لگے سونیا کمیز دا پلو چکیا کہرا چاہتے کہندہ سونیا ویکھو پوکھنال اینا پوکھ لگی اینی لگی کہ میں پتھر بنے میرے آقا فرما دے نے مسکرا کے سونیا تو ایک بنے ہیں اپنا میرے آقا نے کم کہرا چاہا فرمایا ویکھ لے محمد نے دو بننے ہوئے نہیں پیر بھی لاجواب تے مرید بھی لاجواب تے حضرت جابر رضی اللہ دی نظر نہ پہ گئی دوڑ کے کری گئے کہنے لگے کرمالیے کوئی شے پئیے اور میں پئی تا کوئی نہیں کوئی سوا دو سیر کوئی آج جونشوں پہنے تے او ایک نکا جا لیلا بنے ہیں او لیلو پٹھورو بنے ہیں ویڑے دے ویچو حضرت جابر فرماندے نے تو آٹا شاٹا گن تے میں انہوں زبا کر کے تیندہ کچھ گوشت بنانا نبی پاک نو آج پوکھ بڑی لگی ہے تے سونے انہوں پتہ ہی کوئی نہیں نبی پاک نو پتہ ہی نہیں کہ میرا یار کی انتظام کر رہے جدو کھانا تیارون لگیا ہانڈی چلے ترہ کھلی تے بیگمان دیئے نبی پاک نو جا کے فرمایا کہ سونے آدھے دو تینہ یارہ نو نال لے کے تے نہ آتے کھا لو حضرت جابر دوڑ کے گئے کہندے نے اللہ دے نبی جی تو آڈی دعوت دا انتظام اجدہ میں جابر دے ولے میں میرے محمد اپنے یارہ تو بغیر قدم بھی نہ ہلان جو اچھی تھارا سونے چڑھ کے فرما دینے او اہل خندق والے ہو آج تو آڈی روٹی دا انتظام تو آڈی بھیرا جابر نے کیتا ہے پریشان حضرت جابر دیتے رنگی اڑ گئے دوڑ کے کریے بیغمان دیئے خیر ہوئے جیڑا سونے نو مل کے آ جائے نا ان دیتے چیرے تے تر رون کہاں دیا نا تیرے اگلے بھی اڑے نے خیری فرمایا میں تا نبی پاک نو جاتے کاننے چکے ہیں آپ نے اچھی تھارا کھلو کے اعلان کر چھڑے ہیں اچھا تو تے کاننے چکے ہیں نا ہاں میں ہمیں کیا جی میں تو اپنا فیصلہ ہویا تے بیوی کرمالی کہنے لگی میرے سر دے تاج پریشان نہ ہو روٹیاں جانن یا بوٹیاں جانن یا خدا جانے یا اندہ مصطفیٰ جانے روٹیاں جانن یا بوٹیاں جانن خدا جانے یا مصطفیٰ جانے اللہ اللہ تنہ دا کھانا سونے جابر پکایا ہے تنہ دا کھانا سونے جابر پکایا ہے تنہ دا کھانا سونے جابر پکایا ہے ہانڈی وچ سونے نے
लब जदों पाया है हांडी विच सोने ने लब जदों पाया है खाना 1400 सहाबियां ने खा लिया सोना पीर असां मदनी बना लिया असां दिल विच एक नू वसा लिया सोना पीर असां मदनी बना लिया। अल्लाह दे पैगंबर ने कहा जाबर रजी अल्लाह तआला जिन्नी देर ताईं असी ना आइए हांडी थले नहीं उतारनी ते रोटियां नहीं पकानियां। अल्लाह अल्लाह तवज्जो नाल गल सुनदे जाना। नबी पाक आए आप आए ना ते इस तरह हांडी अजे उत्ते ही पई है। अल्लाह दे पैगंबर ने अपना लब मुबारक कढ़िया ते हांडी दे विच पाया गोश्त दे विच लुआब दहन लुआब मुबारक डालिया। मैनू इंज लगदा जाबर पुछदे होणगे सोने इंदे नाल की होएगा। फरमाया ओ जाबर सवाल ना कर ए लब दियां तस्वीरां पुछनियां नहीं ते अबू बकर कोलू पुछ ए लब दियां तस्वीरां पुछनियां नहीं ते अली दियां अखियां दे कोलू पुछ। अल्लाह अल्लाह मेरे नबी पाक दे हुक्म दे मुताबिक उवें ही होया ते फिर बनिया की होया की अल्लाह दे पैगंबर अली सलाम दे दीवाने हजरत जाबर दी बीवी रोटी पका रही है। हुन 1400 दा लश्कर खा गए रोटियां भी ना मुकियां बोटियां भी ना मुकियां। ए मेरे पैगंबर दा प्यार यही हुनैन वाले अल्लाह दा कुरान कहंदा हुनालिका बतुलियल मुमिनूना वजुलजिलू जिलजालन शदीदा। अल्लाह अकबर। अल्लाह दे पाक पैगंबर जनाब मुहम्मद रिवायात अंदर आंदा है फजाइल दे तौर ते कि नबी पाक सल्लल्लाहु अलैहि वसल्लम ना एक दिन अम्मा आयशा सिद्दीका रज़ी अल्लाह तआला ना घर दे विच ना रोटी पका रही ते नबी पाक फरमांदे ने आयशा ये एक पेड़ा साडे लिए भी आटे दा कर जरा असीं भी कोई रोटी ला लईए। सुभान अल्लाह तक कह छड्डो बंदे जी यार सौ जांदे तुसीं। मैं 2 घंटे बारिश च उत्थे इंतजार किया फिर मैं सबर किया मैं आ गया तुसीं तुहाडे लिए आई भी नहीं तो तुसीं यही परेशान होए बैठे जाग के बैठो कीमती वक्त है। अल्लाह दे पैगंबर अलैहिस्सलाम मेरे पैगंबर ने इंज आटे दा पेड़ा पड़े अल्लाह दे नबी ने इंज रोटी छंड के जदू तंदूरी चलाई ते मुसलमाना अम्मा जी दी भी लगी है मां उरां दी पक गई ते मेरे मुहम्मद दी रोटी अजे उवें कच्ची खलोती है पानी नुचड़ी जांदा है अग ने पकड़िया ही नहीं ते अम्मा जान कोई मिनट अद्धे च रोटी तैयार हो गई ते मां फरमांदियां ने सोनिया मेरी पक गई है ते तुहाडी अजे उंज ही खड़ी है किते लगया तो नहीं गया है ऑपरेटर साडा शहरां ते रहिंदा बेचारा सोने मेरी पक गई है ते तुहाडी अजे उवें ही खड़ी है ते मैनू इंज लगदा मेरे आका ने फरमाया ऐशा पता मैनू भी सी कि रोटी नू अग ने फड़ना ही नहीं मैं कहा कि मेरी ऐशा दा दिल ही ना टुट जा। सुभान अल्लाह उवें पानी नुचड़न दिया किसी अल्लाह वाले ने ना गल बड़ी प्यारी की थी। अल्लाह अल्लाह मेरे आका अली सलातो सलाम नू अम्मा जान की कहंदियां ने कि कच्ची रह गई ये रोटी तुहाडी ते पक्कियां ने मेरियां दस वे मेरे सोनिया एक ही ने हिकमता तेरिया सुननी ऐशा सुन हुमैरा इने हिकमत तवज्जो करो मेरे अली यार सुननी ऐशा सुन हुमैरा इने हिकमता भारिया जिसनु साडा बतन लग जाए अग न कर सी कारियां जेड़ा नबी नू दुख देने वाला है अल्लाह दे नबी की फरमांदे ने पत्थर मारन वाले यारा पत्थर मारन वाले यारा जे मेरे वल आवे ऐ
ایسا سینے نال لگاواں تے تو سیدھا ہی جنت جاویں اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم قرآن ذرا دل لگا کے سنو توجہ نال گل سن دے جانا اللہ فرما دے نے حنین والے انہاں دے ایمان دی گواہی اللہ نے قرآن پاک اندر دے چھڑی اللہ تے جڑے فتح مکہ والے نے انہاں دا ایمان اللہ فرما دے نے اِنَّا فَتَحْنَا لَكَ فَتْحًا مُبِينًا توجہ آپ کی بھائی ضروری ہے لِيَغْفِرَ لَكَ اللَّهُ مَا تَقَدَّمَ مِن ذَنْبِكَ وَمَا تَأَخَّرَ وَيُتِمَّ نِعْمَتَهُ عَلَيْكَ وَيَهْدِيَكَ صِرَاطًا مُسْتَقِيمًا اللہ سونیا جنہاں نے صلح حدیبیہ دے انہاں دے ایمان دی گواہی اللہ دا قرآن بھی دے رہے آئے اللہ فرما دینے لَقَدْ رَضِيَ اللَّهُ عَنِ الْمُؤْمِنِينَ اِذْ يُبَايِعُونَكَ تَحْتَ الشَّجَرَةِ فَعَلِمَ مَا فِي قُلُوبِهِمْ فَأَنزَلَ السَّكِينَةَ عَلَيْهِمْ وَأَصَابَهُمْ فَتْحًا قَرِيبًا اللہ سونیا حنین والے دے ایمان دی گواہی اللہ دا قرآن کہندا ہے ذرا دل لگا کے سن دے جانا لقد نصرکم اللہ فی مواطن کثیرا ویوم حنین اذا جبتکم کثرتکم اللہ دا قرآن کہہ رہا ہے میرے پیغمبر دے یار جنہاں نے حجت الوداع دے موقع تھے نبی دے نال اللہ فرمان دے نے انہاں دے ایمان دی گواہی اليوم اکملت لکم دینکم واتممت علیکم نعمتی ورضیت لکم الاسلام دینا اللہ دے پیغمبر دے بڑے پیارے یار جنہ دا نام نامی اس میں گرامی جناب حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ اللہ انہ دے امام دی گواہی اللہ دا قرآن دے رہے آئے اللہ فرما دینے عبس و تولا ان جاءہ الاعمى وما يدريك لعله يزكى او يذكر فتنفعه الذكرى اللہ دے پیغمبر دے پیارے یار حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ عنہ انہاں کو لوگ پوچھیا گیا کہ عبداللہ نبی پاک نو لبنا ہوئے تھے کیویں لبنائیں اے نبی دا پروانہ کہندا ہے تواڈے پوچھن دا مطلب یار تو اکھاں تو نبی نے تے لیکن سونے نو لبنا ہوئے تے کیویں لبنائیں فرمایا میریاں اکھیاں نبینیاں نے پر میرا دل بھی نائے دل نہیں نبینا میں نو مدینے دیاں گلیاں چوان والیاں خشبوئیں دس دیں دیاں نے کہ اتھوں آمینہ دا لال گزر کے گیا حضرت عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ ایک دن نبی پاک نل جناب عبداللہ بن ام مکتوم رضی اللہ تعالیٰ میرے ویر دل لگا کے گل سن دے جانا حضرت عبداللہ بن ام مکتوم نبی پاک نو لبن واسطے ٹور پہ تے نبی پاک مکے دے وڈے وڈے جڑے چودری یہ کہندے نے محمد صلی اللہ علیہ وسلم اسی انہاں دے وچ بہ کے تیریاں گلاں سنیے تے ساڈی توہین سانو وکھرا ٹائم دیتا کر الگ ٹائم دیتا کر اللہ دے نبی فرما دے نے اللہ تو انو ہدایت دی بھی میں وکھرا بھی ٹائم دین لئی تیار نبی پاک دے کولے سارے بیٹھے ہوئے نے چودری کفار دے اللہ دے نبی انہاں نو تبلیغ پہ کر دے نے مشرکین مکہ انہاں نو نبی پاک سمجھا رہے جناب عبداللہ بن ام مکتوم رضی اللہ لب دے اس مجلس دے اندر آ گئے
تے نبی پاک نے انج تھوڑا جنہ اپنے متھا پیشانی مبارک تے ہلکا جہا غصے دا اثار لے آندا مطلب ایسی کہ عبداللہ تو مینوں کتے علیحدہ مل لیندا اے تا اگے نہیں سدرن ڈے میں انہاں نوں سمجھا رہا ہاں نبی پاک دا چہرہ انج کرم دی دیر اللہ فرماندے نے جبرائیل جی جی رب جلیل جلدی کر جا میرے محمد نو کہہ دینا اللہ فرماندے نے بسم اللہ الرحمن الرحیم عبس وتولى ان جاءه الأعمى وما يدريك لعله يزكى او یذکر فتنفعہ الذکرى اللہ کہندے نے قرآن پاک آیاتیاں پارا سورہ عبس اللہ فرماندے نے اے میرے سونیاں جڑے تیرے سجے کھبے بیٹھے نہیں انہاں دا میرے نزدیک کوڈی مول بھی کوئی نہیں عبداللہ دا بڑا مول لے عبداللہ دی بڑی شان اللہ اللہ توجہ نال گل سن دے جانا آج کو اللہ منو ازمائش کو تے چلو اللہ سانو صبر دی توفیق دے آمین کو ذرا توجہ نال گل سن دے جانا بڑی قیمتی گل میں کرنا چاہنا ہوں مسلمانہ ہو جاندہ بعض دفعہ کوئی ایسی بات نہیں اللہ اللہ ایک بندہ ہے تیڑا وڈا مرکز بیچارہ کدی ادھر جاندہ کدی ادھر جاندہ اللہ سانو 2-3 خادم ہو رتا کر دے کوئی اچھی آمین کو یار اللہ اس مرکز دے جننے بوئے نے انہیں خادم عطا کر آئیے ذرا دل لگا کے گل سن دے جانا بڑی قیمتی گل کرنا ہونج ماشاءاللہ آپ ساری خادم ہیں لیکن برکیف چھوٹی ذمہ داری تا نہیں نا کہ اتنے بڑے نظام نو سنبھالنا اللہ اللہ بڑی قیمتی گل توجہ نال سن دے جانا اللہ فرمان دے نے اے تا میرے پیغمبر دے یاران دے امام دی گل اللہ جی جنہ غزوہ تبوک اندر نبی دے 3 یار پیچھے رہ گئے اللہ فرمان دے نے رہتا پیچھے گئے پر انہ دا ایمان بڑا وڈا ہے اللہ کریم انہ دے امام دی گواہی دے رہنے اللہ دا قرآن کہندہ فرمایا وَعَلَى السَّلَاسَةِ الَّذِينَ خُلِّفُوا یارمہ پرا حَتَّى إِذَا ذَاقَتْ عَلَيْهِمُ الْأَرْضُ بِمَا رَحُبَتْ وَذَاقَتْ عَلَيْهِمْ أَنفُسَهُمْ اللہ ملجأ من اللہ الا الیہ میرے پیغمبر علیہ السلام دی بڑی پیاری صحابیہ اللہ اللہ حضرت خالہ رضی اللہ تعالی عنہ اللہ کریم نہ دے ایمان دی گواہی دے رہے آئے اللہ فرماندے نے قد سمی اللہ قول اللتی تجادلکا فی زوجها وتشتکی الاللہ میرے پیغمبر علیہ السلام دیا ازواج متحرات میریاں تیریاں ماواں مومنہ دیاں ماواں اللہ دے پیغمبر دیاں بیویاں ذرا دل لگا کے گل سن دے جانا اللہ فرماندے نے النبی اولا بالمؤمنین من انفسهم وازواجه امہاتهم میرے پیغمبر دے پیارے یار اللہ دا قرآن کہہ رہے آئے انصارت مہاجرہ واسطے والسابقون الاولون من المہاجرین والانصار والذین اتبعوهم بإحسان رضی اللہ عنہم ورضوان میرے پیغمبر علیہ السلام دے صحابہ دا امتحان اللہ نے جدو لے آنا اللہ کہندے نے سارے کامیاب ہو گئے اللہ دا قرآن کہندہ فرمایا لا تجد قوما یؤمنون باللہ والیوم الآخر یوادون من حاد اللہ ورسولہ ولو کانوا آباءهم او ابناءهم او اخوانهم او عشيرتهم اولئك كتب في قلوبهم الايمان وأيدهم بروح منه صحابہ دی اگر کوئی دل ازاری کریں
میرے اللہ نو او گل برداشت اندر نہیں ہے اگر کوئی میرے نبی دیا یارہ دا دل دکھائے نا اللہ دا قرآن کہندہ ہے وَلَا تَطْرُدِ الَّذِينَ يَدْعُونَ رَبَّهُمْ بِالْغَدَاةِ وَالْعَشِيِّ يُرِيدُونَ وَجْهَهُ مَا عَلَيْكَ مِنْ حِسَابِهِمْ مِنْ شَيْءٍ وَمَا مِنْ حِسَابِكَ عَلَيْهِمْ مِنْ شَيْءٍ فَتَطْرُدَهُمْ فَتَكُونَ مِنَ الظَّالِمِينَ میرے پیغمبر دے یار عدل عدل انصاف کرنے والے عدل دا پیکر اللہ دا قرآن کہہ رہے آئے کتنے بڑے عادل نے فرمایا اولئک الذین امتحن اللہ قلوبہم للتقوی میرے پیغمبر دے یار اللہ دی رضا دے متلاشی انہاں دے دلہ دے اندر کہ اللہ راضی ہو جائے ولا تقولوا لمن يقتل في سبيل الله اموات بل احیاء ولکن لا تشعرون میرے پیغمبر دیا یار دیا اداواں اللہ دا قرآن کہہ رہے سننا اللہ فرماندے نے قد افلح المؤمنون الذین هم فی صلاتهم خاشعون والذین هم عن اللغو معرضون والذین هم للزکاة فاعلون میرے پیغمبر دے یارہ دی محبت دا معیار کیے تے کافر واسطے انہاں دا مزاج کیے اللہ فرماندے نے والذین معهم اشداء علی الکفار رحماء بینہم میرے پیغمبر علیہ السلام دے یارہ دا تقوی کنائے اللہ فرماندے نے افحسبتم انما خلقناکم عبثا وانکم الینا لا ترجعون میرے پیغمبر دے یار غار دے ایمان دی گواہی اللہ دا قرآن دے فرمایا الا تنصروه فقد نصرہ اللہ اذ اخرجہ الذین کفروا ثانی اثنین اذ ہما فی الغار میرے پیغمبر علیہ السلام دے عمر دے امام دی گواہی اللہ دا قرآن دیندہ ہے رضی اللہ تعالیٰ عنہ اللہ فرمان دینے طاہا ما انزلنا علیک القرآن لتشقا میرے پیغمبر دے عثمان دی ایمان دی گواہی اللہ دا قرآن دے رہے فرمایا فَإِنَّ آمَنُوا بِمِثْلِ مَا آمَنْتُمْ بِهِ فَقَدْ اهْتَدَوْا وَإِن تَوَلَّوْا فَإِنَّمَا هُمْ فِي شِقَاقٍ فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ میرے پیغمبر دے علی دے ایمان دی گواہی اللہ دا قرآن پہ دیندہ ہے اللہ فرمان دینے وَيُطْعِمُونَ الطَّعَامَ عَلَىٰ حُبِّهِ مِسْكِينًا وَيَتِيمًا وَأَسِيرًا میرے پیغمبر دے اہل بیت دے امام دی گواہی اللہ دا قرآن پہ دیندہ ہے اللہ فرمان دینے انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت ویطہرکم تطہیرا میرے ویر دل لگا تے سوات رسا گن سیرے تے اے میرے پیغمبر دیو پاک جماعت جڑے پیغمبر دے لیلو نہار دے گواہ پیغمبر دے سر و سرار دے گواہ پیغمبر دی موجو بہار دے گواہ پیغمبر دی حضاقت نزاقت دے گواہ پیغمبر دی خطابت دے گواہ صحابہ پیغمبر دی امامت دے گواہ صحابہ پیغمبر دی جرت دے گواہ صحابہ پیغمبر دے خطبے دے گواہ صحابہ پیغمبر دے بیان دے گواہ صحابہ پیغمبر دے عزاج دے گواہ صحابہ پیغمبر دے مزاج دے گواہ صحابہ میرے پیغمبر دی نماز دے گواہ صحابہ پیغمبر دی حج دے گواہ صحابہ پیغمبر دی عمر دے گواہ صحابہ پیغمبر دی تہجد دے گواہ صحابہ پیغمبر دی تبلیغ دے گواہ صحابہ پیغمبر دے دکھا سکھا دے گواہ صحابہ سوات رسا گنڈ سیرے تے اے او جماعت جنہ دا استاد محمد الرسول اللہ جنہ دا امتحان لین والا ربون اللہ جنہ دا نصاب کتاب اللہ تے رزلٹ نکلیا رضی اللہ یو پاک جماعت ہے جنہ دا اللہ نے امتحان لیا سارے کامیاب اللہ اللہ توجہ نال ٹوٹل 30 حروف تہجی نے ٹوٹل 30 حروف تہجی نے الف سردار دا نمبر پہلا ہے
ٹوٹل 30 حروف تہجی نے الف سردار دا نمبر پہلا ہے آسمان تو آیا کئی چٹھیاں آسمان تو آیا کئی چٹھیاں قرآن دا نمبر پہلا ہے سارے نبی نے لوگو شانہ والے پر شاہ ابرار دا نمبر پہلا ہے اصحاب نبی دے حق کے نمبر یار غار دا نمبر اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم نبی دے چار یار ایک منظر یاد پیا آؤندائے جد سرکار عمر دے ہاتھ وچے مدینے تو فلسطی تائیں ہر شہر عمر دے ہاتھ وچے ہزارہ لکھا فوجان دی قطار میرے سوہنے عمر دے ہاتھ وچے پر نوکر گئی سواری تے مہار عمر دے ہاتھ وچے اللہ اللہ نبی دتیجہ یار کرے فخر سخاوت جس ناتے کرے فخر سخاوت جس ناتے او سائیں دا سخی عثمان جن دی شادی کیتے مدنی سائیں کیتے رشتے دو قربانے تے جس دا حیا کر دینے سب ہورا تے غلمانے کئی باری جنوں آکھیا جنتی کل نبیاں دے سلطانے نبی دا چوتھا یار آپ بیجا میرے کول سجن کیوں ہننے میں تو وقیں میں نو سمجھ کے منکر ہے دردہ اللہ اللہ مغالتے کر دیو میں نو سمجھ کے منکر ہے دردہ کیوں ہننے میں تو وقیں آپ بیجا میرے کول سجن اکھا کھول کے آپ بیجا میرے کول سجن تینو دسا میں آج حق کے سن غور دنال تو گل میری صدا یاد تمہیں نور رکھے جڑا حب علی دا منکر ہے شالا روے نیوندہ ککھے اللہ اللہ اسی تے نبی نو بھی منن نبی دے یاران دے بھی تابدار تے نبی دے اہل بیت دے بھی حبدار اللہ دی رحمت دینال ایویں جھوٹیاں گلاں مگر نہ لگ جایا کرو اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے ویر نبی پاک دے یاران دا ایمان کنا پیار ہے حکمران صحابہ نا ایک کتاب ہے اللہ دے پیغمبر دے بڑے پیارے صحابی حضرت سلمان فارسی سب کو رضی اللہ تعالی مدائن دے نا گورنر بن گیا مدائن دے علاقے دے گورنری ملی اور صحابہ دیاں سیرتاں پڑھو اللہ دی قسمیں انسان کھانا ہی پھول جاندے ہیں نیندرہ ہی اٹھ جاندی ہیں کہ نبی دیاں یاران دا ایمانی جذبہ سی ایمانی رنگ سی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ نو میرے ویر گورنر بن گئے حضرت عمر بن خطاب دا دور مدائن دے علاقے دی گورنری مل گئی حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ ایک دن انجدہ آیا عام بندہ میں پڑھ رہا سی کہ حضرت سلمان فارسی نا باہر نکل دے سی نا عام بندے نو نہیں سی پتہ لگدا جنہیں سنیا نہیں سی یا ویکھیا نہیں سی بھی آ ساڈا گورنر حکمران سلمان فارسی اتنی سادہ طبیعت حضرت عمیر بن سعد دی میں سیرت پڑھ رہا نبی پاک صلی اللہ علیہ وسلم دے صحابی حضرت سب تو حمص دے علاقے دے گورنر مقرر ہوئے نا بہت امیر ترین علاقہ حضرت عمر نے بلا لیا فرمایا عمیر جی آکے دردہ حساب دیو اپنے علاقے دا حضرت عمیر بن سعد رضی اللہ نائے نا موڑے تے ایک سوٹا بنے اس سوٹی دے نال نا چاند برتن بننے نے تے ہاتھ دے اندر ایک پانی پینا لا کٹورا پکڑیا تے مسجد دے اندر آگا حضرت عمر دیاں ویک کے اکھاں ڈول پہیاں عمر فرما دینے اور میرے یارو سادہ تے اساں بھی زندگی بڑی گزارنے ہاں پر اللہ دی قسم میں عمیر ایڈا سادہ نبی دا یارے کہ میں نو اپنے آپ تے اس گال تے ڈر پہ گیا تو عمر تو ایڈی ٹھاٹھاں دی زندگی گزار رہے ہیں اور جنہ گورنریاں کیتیاں نے نا انہوں نے زندگی انجدی گزاری سننا ذرا حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ میرے ویر
جدو ادھر دے گورنر بنے تے سالانہ جڑا حضرت سلمان فارسی دا خرچہ سی، جڑا سرکاری خزانے چونہ دی تنخواہ مقرر ہوئی سالانہ 4000 دینار، تے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ 4000 دینار لے لیندے تے او ہوئی غریبہ چوانڈ دیندے، ایک بھی کولے نہیں رکھ دے سی۔ 4000 دینار لوگاں دے اندر ون دینا تے ایک بھی کھولے نہ رکھنا۔ اللہ اللہ میں پڑھے آئے حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ لوگی کہندے نے کہ ہنسی ویکھے ہیں نبی دا یار گورنر تے بن گیا ہے، جیڑی سرکاری تنخواہ لوگاں چوانڈ دیندے نے تے آدھی زندگی دا گزر بسر ایک حضرت سلمان فارسی کل چدر سی، جدو رات نو لیٹ دے ادھی تھلے بچھا کے تے ادھی آپے اوپر کر لیندے سی۔ حضرت سلمان فارسی نے کاروبار کی کر دے سی، اے کھجور دے پتیاں دی جناب صفحہ تیار کرنیاں چٹائیاں او بنا کے فروخت کریا کر دے سی۔ انہاں چٹائیاں دا کاروبار نبی دا یار حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ کر دے۔ اللہ اللہ تے بالکل سادہ جی زندگی، اتنی سادہ۔ میں تیرے ایک واقعہ سنانا چاہنا، حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ مسلمان ایک دن نکلے بازار دے اندر جا رہے ہیں، ایک امیر ترین بندہ سامان لئی بیٹھے، سامان دے کولے کافی زیادہ لئی کھڑے تے ہن کھلوتا ہے سوچ دے اندر کہ کوئی بندہ ٹکرے میں ونگار تے انہوں یہ سامان دے وہاں تے میرا میرے گھری پچا دے وے، ونگار واسطے بندہ لبن دے۔ حضرت سلمان فارسی آ رہے ہیں، گورنر نے مدائن دے انہیں نا بلا کے کہندہ ہے بھائی یار گل سنی، ہاں جی یار میرا سامان میرے گھری چھڑا۔ اس دور دے اندر نے ایک چیز بڑی سی لوگاں دے اندر، جڑا امیر زیادہ ہوندہ سی نا ان دی کوشش ہوندی سی کہ ماڑا غریب لب جاوے جنہ ہو سکے اندھے کو لوگ کم لے لیا۔ انہیں حضرت سلمان فارسی نو سیانے آنا پتہ نہ لگیا کہندہ میرا سامان میرے کری چھڑ آئیں گا۔ حضرت سلمان فارسی کہندے نے جی میں چھڑ آؤں گا۔ انہیں وہ سامان آپ دے سر مبارک تے اٹھایا چکوا دیتا، جدو چک لیا تے ٹور پہ انہوں کوئی پتہ نہیں کہ میرا سامان وقت دا گورنر چکی لجاندہ ہے تے میں کمی بنا کے لئی جانا۔ جاندیاں رستے دے اندر ایک بندہ ملیا جڑا حضرت سلمان فارسی رضی اللہ عنہ جانن والا پہچان والا بندہ گیا تے وہ ویکھ کے کہنے لگا اے امیر المومنین اے سامان تسی چکی لجاندے ہو حالانکہ تسی گورنر ہو، اے میرے سر تے رکھو میں لے جانا وا۔ اے جدو مالک نے گل سنی تے بندے دے رنگ اڑ گئے، پیراں چ بہ گیا، کہندا مینوں معاف کر دینا، اللہ واسطے معاف کرنا، مینوں تے پتہ ہی نہیں لگیا کہ ساڈا گورنر تو ہے۔ حضرت سلمان فارسی رضی اللہ عنہ کہندے نے اوے بیلیا معافی تے مانگ لئی ہے لیکن ان گل میری ہے میں تیرے نال وعدہ کیتا ہے کہ میں تیرا سامان کری چھڑاں گا، گورنر اپنی جگہ تے پر میں نو وعدہ پورا کرم دے۔ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ سامان اندے کری پچا کے آئے، اللہ اللہ تینے معافی منگی۔ حضرت سلمان رضی اللہ عنہ فرمان دینے معاف تے میں تینوں کاری دیتا ہے لیکن اصل گلے میں کہ کسے ماڑے بندے نوے کہ تے ہوندے تے ظلم نہ کیتا کرے۔ ایک بڑا قیمتی جملہ بولیا توجہ کرنا، حضرت سلمان فارسی رضی اللہ عنہ فرمان دینے یارو جنہ سامان تو چک سکنا ہے انہا لے جایا کر، جیڑا تو چکن دی طاقت نہیں رکھ دا اضافی سامان نہ لیا کر۔ جنی تیری حیثیت ہے تو انہا لے لیا کر، تو وڈی چھال کیوں مارنا ہے؟ تو وڈی چھال کیوں مارنا ہے؟ ایڈا سامان تینوں لین دی کڑی ضرورت؟ اللہ اللہ حضرت سلمان فارسی رضی اللہ تعالیٰ عنہ گھری آگئے، جدو واپس کہا رہے تھے ایک دن انجدہ آیا نبی دا یار انج گھر دے اندر آپ دا غلام ایک نوکر انہوں کسے کم دی غرض نال بار پیجیا تے پچھو کھانے دا وقت ہو گیا۔ حضرت سلمان فارسی انج آٹا گنن لگ پہ، خود تو ایک بندہ آ گیا آ کے کہندہ اے امیر المومنین تسی
وقت دے گورنر ہوتے آپ ہی آٹا گنی جاندے ہو تو آٹا غلام کتھے وے حضرت سلمان فرماندے نے یار غلام بھی تے آخر اللہ دی مخلوق نے او انسان نے میں یادے غلامان نال کدی انجدہ نوکران نال انجدہ سلوک نہیں کردا کچھ کام او کر لیندے نے تے کچھ کام میں کر لینا ماں تے ساڑھے پاکستان ایک خیر نال معافی کوئی نہیں ملازم تے نوکر نو پتہ نہیں کی سمجھنا ہے یہ ہے ہی کی بس تیرا اولا تیری دولت نے کجیا جب نہ تھی اپنے گناہوں پہ نظر تو گنتے تھے اوروں کے عیب و ہنر جب پڑی اپنے گناہوں پہ نظر تو زمانے میں کوئی برا نہ رہا تیری دولت نے تیرے عیبوں کو چھپا رکھا ہے صرف 4 ٹکیاں دی گالی ہے اللہ دی قسم ہے ایتھے کملا اندھی بالکل بد صورت ہوئے بد کردار ہوئے گندہ ہوئے غلیظ ہوئے زن شرابی عیاش مکار ہوئے اندھے کول جناب ایک کوئی 2.5-3 کروڑ دی گڑی ہوئی ایک کوٹھی ہوئے تو 2-4 گارڈ تے نوکر اگے پیچھے ہوں اندھی گل بھی سونے دے پانی نہ لاندے نے لکھنی چاہی دی تو یہ کوئی بندہ دنا ہوئے سمجھدار فہم و فراست دا مالک ہوئے نمازی ہوئے تہجد گزار ہوئے نیکوکار ہوئے اللہ دا پیارا تسبیح و تسنیح دا پابند ہوئے یہ ہوئے غریب اندھی ویلی ہوئی کوئی لوکی ماڑے دا تو سلام بھی مجبوری سمجھ دے نہیں کوئی ماڑا بندہ سلام لے نا جی ہاتھ تھئی ہوئے گا منہ یہ لاہور ہوئے گا ہاتھ ملتان ہوئے سلام بھی کہتے کوئی پھٹیک نہ پا دے کوئی مجبوری نہ پا دے دعا کرو اللہ کریم ایسی دولت تو بچا کے رکھے میرے بھائیو سیانے میں نہیں کہے گا جڑا کھا گیا وہی پا گا جڑا جڑ گیا اور رڑ گیا تو جو کچھ چانا ہے تو کچھ کر کے چلا جا کسی غریب باستے اللہ دے پاک پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم میرے پیغمبر دیا دیوانیاں توجہ نلگل سن دے جانا حضرت عمر رضی اللہ تعالیٰ نو دا دور آپ نے ایک علاقے دا دورہ کی تاتے واپسی تھے وادی فستات فستات اندہ معنی خیمہ حضرت امیر المومنین اس علاقے جو جس ویلے پہنچے اللہ دی قسمیں دوستان نے خیمہ بنایا رہن واسطے جگہ بنائی تے اچانک کوئی 2-3 دن گزرے تے ایک کبوتران دا جوڑا آ گیا انہوں نے کونسلہ بنایا تے بیچ انڈے اتار دیتے حضرت امیر المومنین کہہ لگے اوہ میرے یارو جلدی کرو نا آپائیں تھوں ڈیرہ چک چلیے صحابیانوں کیا دوستانوں کیا خیمہ بھی نہیں پٹنا کیوں نہیں پٹنا حضرت عمر فرماندی نہیں خیمہ نو پٹن دی لوڑ کوئی نہیں کی وجہیں فرمایا امیر المومنین میں عمر دی حکومت دے اندر ایک کبوتران دے جوڑے نو بھی دکھ نہیں آنا چاہی دا ایک خیمہ بھی چھڑ دے ہو تے گھونسلہ بھی چھڑ دے ہو آپا ڈیرہ چک چلیے اللہ اللہ اس وجہ تو اس شہر دا نام خیمہ پہ گیا میرے ویر خیمہ شہر تو لوگ کی بلا لگ پہ کہ حضرت عمر دی حکومت دے اندر مسلمانہ ایک کبوتران دے جوڑے نو بھی دکھ نہ آیا مسلمانہ ساڑھے تے سرکاری خزانیاں دے منہ کھلے پہنے میریاں تیریاں کمائیاں اللہ اللہ وزیرہ مشیرہ تے بادشاہاں دے صبح دا ناشتہ بن گیا دوپہر دا ڈنر تے شام دا لنچ بن گیا اللہ اکبر کبیرہ مسلمانہ کمائیاں غریب کر دائیں لین کروزر تے ویڑ تے جہازاں تے ہیلی کپٹران تے سلنسلہ چو گزر گئیاں کمائیاں غریب دے اللہ کا دورہ ہو گیا کر کے مسلمانہ مسجدان دے بلہ تے بھی ٹیکس لگیا کھلوتائیں جیڑے بندے نے حیاء والا بندہ ساری زندگی کر دے اندر ایک ٹچ موبائل تک نہیں رکھیا اللہ اللہ پردے دا محول اس غریب بندے تے جناب ایک کل دی رپورٹ پڑھئے پاکستان دے ہر بندے تے 2.5 لاکھ روپیہ قرضائیں جنہیں ادا کرنا ہے ہر بندے نے مسلمانہ تازہ رپورٹا ویک دے نہیں جے پہ ایک عرب تے جناب خرے کنے کروڑ دا کراچی دا ایئرپورٹ ویک گیا اللہ سونیا میرے ملک
انہوں کسے غیر دی گندی نظر لگ گئی ہے اللہ سونیا حضرت عمر بن عبدالعزیز جیسا حکمران دے دے اللہ عمر بن خطاب جیسا حکمران چاہیے دائے اس زمین ترس گئی ہے انصاف نو اس زمین ترس گئی ہے انصاف تے عدل نو مسلمانہ میں پڑھ رہا سی سیرت حضرت عمر بن عبدالعزیز رحمت اللہ علیہ دا دور ہے آپ جب بیت المال دے اندر بیٹھے ہوئے نے ایک بندہ آیا حضرت عمر بن عبدالعزیز نو ملا وقت بے وفائی کر رہے گلہ بڑیاں قیمتی پلے نال بن لینا اللہ اللہ بندہ آیا انج حضرت عمر بن عبدالعزیز رات دا ٹائم ہے چراغ جلایا ہے چراغ جلا کے تے بیت المال دا مسئلہ پہ حل کر دینے اوہ اکھا کھولو ایک کوٹرہ تک کچھنا لیو توجہ میرے حل کرو تے ویکھو نبی دیا غلامہ نے کنج دیا حکمرانیاں کیتیاں اللہ اللہ یہ بندہ کھولا کے بہ گیا حضرت عمر بن عبدالعزیز رضی اللہ عنہ مخاطب کر دے کہندہ اے عمر بن عبدالعزیز جی میں تو اڈے نال ایک گل کرنا چاہنا انہیں گل شروع کی تھی حضرت عمر بن عبدالعزیز جدو گل تو پتہ لگ گیا کہ پوچھیا تینو کم میرے نالے کہ تینو بیت المال نال کم نے ایک کہندہ جی میں تو اڈے نال ذاتی کم طور تے آیا ہوں حضرت عمر بن عبدالعزیز نے پھوک ماری جڑا چراغ جلدہ سی انہوں پجا دیتا ہے کمرے دے اندر ہنیرا ہو گیا نبی پاک دائیں غلام کہن لگیا کہندہ ہے امیر المومنین اے کی گل نے تُسی چراغ بجا دیتا ہے اندھیرا کر دیتا ہے فرمایا ویرہ گل کوئی نہیں گل سلیوے اگے میں بیت المال دا کم کر رہا سی مسلمانہ دا کم کردہ سی تے چراغ بھی ہوا جلایا سی بیت المال دے خرچے چوں تینوں کم میرے نالے میں چراغ تا بجایا ہے کتے اللہ پوچھ نہ لوے کل قیامت آلے دن اللہ سوال نہ کر لوے اوہ بندہ تیرے نال گلہ کردہ سی تے چراغ کیوں پیا جلدہ سی اللہ دی قسم اٹھا کے کہنا وہاں مسلمانہ اینیو لوگ جنہ نے جناب والا حکمرانیاں کیتیاں حضرت عمر بن عبدالعزیز حکمران نے ایک رات جناب والا جدو دنیا تو چلے گئے اللہ اللہ ایک دن ہویا کچھ جدہ ایک بندہ عیالی بکریاں پیا چران دے ایک شیر آیا ہے آکے بکرینوں نے چیرہ پھاڑیا تے کھا گیا ایک بچہ ٹائی مار مار کے رومن لگ پہ آئے ایک بندہ دوڑ کے آیا آکے بچے نو دلاسا دیتا کہندہ پترہ چپ کر رونا کیوں پہ آئے ایک کہندہ جی میں بکری دی پر نہیں روندہ پیا جڑا پگیاڑ میری بکری تے حملہ کر گیا ہے لگ دے وقت دا حکمران عمر دنیا چھڑ گیا ہے میں نو لگتا ہے عمر بن عبدالعزیز دنیا چھڑ گئے نے جن دی وجہ تو آج پگیاڑ نے میری بکری تے حملہ کر دیتا ہے مسلمانہ آنی اوستیاں جنہ نے حکمرانیاں کیتیاں تے جناب والا حضرت عمر بن عبدالعزیز فوت ہو گئے ساڑھا تے خون نہ چھوڑ کے رکھ دیتا ہے کلمے دی بنیاد تے ملک بنے آئے پر حالات کی بنے پہنے چٹیاں داڑیاں والے بابیں تے ماما پردیاں دے اندر روندیاں پیانے آئے جو دوجہ میڈیا دے انٹرویو سنو ہر بندے دا حالات دا بنے آئے حضرت عمر بن عبدالعزیز وفات تو بعد اپنے قبیلی سجن نو خواب دے اندر ملے نے تے متھے تے پسینہ خوابے متھے تے پسینہ آیا ہویا ہے وہ بندہ کہن لگیا کہندہ عمر بن عبدالعزیز جی کراڑ دے موتہ نو کر دیو یا کہن لگا عمر بن عبدالعزیز جی کی گل ہے تو اڈی تے حکمرانی ایڈی کمال دی سی شیر تے بکری دیوی صلح ہو گئی تے ہن کی گل ہے متھے تے پسینہ کیوں آیا پریشان پریشان جے حضرت عمر بن عبدالعزیز فرمان لگے کہندے نے یار بیلیا کی دساں میری حکومت دے اندر فلا علاقے دیئے ایک نہر گزر دیئے اس نہر دے اتے ایک پل بنے آئے پل دے اتے ایک سوراخ تے کیالی بکریاں دا جڑ لے کے پیا لنگ دائے اس سوراخ دے اندر ایک بکری دی لت پھس گئی تے کڈن لگی تے لت ٹوٹ گئی اللہ نے میں نو آج پوچھ لے آئے عمر بکری دی لت ٹوٹی تے کیوں ٹوٹی
مینوں پتہ نہیں سی کہ اس جگہ تے سوراخ حضرت خالد بن ولید رضی اللہ تعالی حضرت عمر دی دور حکومت حضرت خالد بن ولید نے ایک بندے نے نا کارکردگی بڑی چنگی کی تھی آپ نے انہوں انعام دے دیتا حضرت عمر بن خطاب رضی اللہ نے بلایا فرمایا فلانے نے تو انعام کیوں دیتا ہے کیوں انعام دیتا ہے فرمایا جی انہیں بڑا چنگا کم کیتا ہے کارکردگی فرمایا کم چنگا کیتا ہے پر تینوں اجازت کنے دیتی ہے مسلمانہ دے بیت المال دے وچوں تو انہوں انعام دے وے عمر فرمان دے نے میں عمر خالد تینوں نوکری تو گورنری تو معزول کر دینا یہ صحابی نے جنت جنت فرض ہے تیرے پاکستان دے اندر لیپ ٹاپ تقسیم گڈیاں دیاں سکیماں چل دیاں نے کنا لیاں نے پوری دنیا نے اور جن نے میٹرک تے ایف اے بی اے کی تھی ان دے کل جناب 50,000 دا لیپ ٹاپ ہے سوال کرتا ہوں یہ کہاں سے آیا یہ کنہ دیاں کمائیاں یہ کتنا دا خون نچوڑیا گیا اگر عمر بن خطاب خالد بن ولید رضی اللہ عنہ ایک بندے نو انعام دین دی وجہ تو نوکری تو معطل کر سکتے نے تیرے ملک اندر کی کچھ نہیں ہو رہا جدو تکڑیاں لگ رہی نے نا پھر اللہ دی قسم اکھیاں کھل جانیاں ابو بکر صدیق رضی اللہ نے جنت کلیا تو نہیں جانا آدھے منن والے نال لے کے جان گے عمر عثمان والی صحابہ دے جانی سارا نو نال لے کے جان گے یاد رکھنا ابو جہل کوئی کلے نہیں دوزخ سے سڑنا عبداللہ بن ابی منافق کوئی کلے دوزخ سے نہیں جانا پورے پرندے نال لے کے دوزخ سے جان گے آدھے ہم ظرف نال لے کے جان گے ایک کرکٹ ٹیم کوئی کروائے بلائے کسے جناب ایم پی ایم این اے نو لاکھ روپیہ دے کے چلا جائے جدو اترے اسٹیج تو گرے بان کو پکڑ کے پوچھی پھڑ رہی حضرت جی 10 لاکھ روپیہ انعام پلے ہو دیتا ہے یا لوگاں دے خزانے چھو دیتا ہے خزانے مسلمانہ دے قوم دے خالی ہو گئے ہر چیز دیاں بولیاں لگ گئیاں میں تو تسبیحاں گیڑم تے رہ گئے بس وہ کسے روندے نو وسائے تے 10 خان وہ کسے پکھے نو رجائے تے 10 خان اور راچو روڑے نو وٹائے تے 10 خان پھٹ کسے بھی تو دکھی دانی سیتا خالی پھیریو تسبیح تے ککھ نہیں ہو کیتا ہاں اللہ اس ملک دے آل تے رحم فرما دے بھائی اچھی آمین کہہ چھڑو اللہ دے پیغمبر علیہ السلام نا نبی پاک بیٹھے نے ایک بندہ آیا تو کمبی جاندہ ہے نبی پاک دے گئے کمبی جاندہ ہے اللہ دے نبی فرمان دے نے بیلیا تو کیوں کمبنا ہے پھر کمبی جاندہ ہے نبی پاک فرمان دے نے یار تو نہ کمب میں کوئی بادشاہ نہیں میں کوئی بادشاہ نہیں بادشاہ دا پتر بھی نہیں بلکہ میں تھے اس ماں دا پتران جڑا سکیا گوشت کھا کے گزارا کر لیں گے جنہ حکمرانیاں کیتیاں جنہ بادشاہیاں کیتیاں عمر بن خطاب رات دیاں طریقیاں دے اندر زمین تے روڑے بھی شاہ کے نبی دا یار لیٹے ہے تے دعا پیا کہتا اللہم ارزق شہادتاً فی سبیلکا وجعل موتی فی بلد رسولکا اللہ سرانا بھی نرم نہیں پتھر دا سرانا تے پتھر دا ہی تھلے فرش عمر بن خطاب کہندے نے اللہ موت آئے نبی دے مسلے تے آئے نبی دے شہر مدینے جائے میرے پیغمبر جدو دنیا تو گئے بلال جنگلاں وال دوڑا لا گئے کسی نے دس ابو بکر جی بلال کملیاں تے ویشیاں طرح جنگلاں چ دوڑا لائی جاندہ ہے جا کے پکڑ کے جفا مار کے گیا یار بلال ایک تا نبی پاک چھڑ گئے نے آج تو بھی چلے آئے فرمایا جتھے سونا روے نا میں بلال اتھے دل نہیں لگدا میرے ویر جنہ لوگاں نے حکمرانیاں کیتیاں بادشاہیاں کیتیاں اللہ میں پڑھ رہا سینا حضرت عمر بن سعد رضی اللہ تعالیٰ جدو حضرت عمر نو ملا آئے تے واپس جدو ہمس دے گورنر واپسی جا رہے ہیں مل کے جا رہے ہیں گورنر تے پیرا دے اندر جتی بھی کوئی نہیں
انہاں دے پیراں چ جُتی نہیں تے اج دا جُتی لاکھ روپے دی پا لے اج دیاں دی گڈیاں دے ٹائر ہی 1.5 کروڑ دے تبدیل ہوندے وہ بل 2.5 کروڑ بن جائے سانپوں کو بند کر دیا سفیروں نے یہ کہہ کر کہ انسان ہی کافی ہے انسان کو ڈسنے کے لیے وضع میں ہو تم نصارہ تمدن میں ہو تم ہنود یہ ہیں وہ مسلمان جنہیں دیکھ کے شرمائے یہود سینکڑوں واقعات میرے اگے صحابہ کرام دی سیرت اور ایسے مثالی حکمران سنو لوگ اللہ پاک سنو انہوں دی نقش قدم تے چلنے والا بنائے آئندہ خطبہ جمعہ انشاءاللہ واقع کربو بلا شہادت امام حسین انشاءاللہ اس تو اگلا جمعہ سیرت حضرت امی فاطمہ زہرا اس تو اگلا جمعہ سیرت حضرت عائشہ یہ محرم الحرام دے مہینہ دی ترتیب اور اس تو اگلا آخر جمعہ شان اہل بیت یہ 4 عنوان نے اشتہار دی ترتیب دے چھوڑے ہیں انشاءاللہ ساتھی ایڈوانس سن لو بڑا میں نے لوگاں زور پایا دسو جی محرم کی بیان ہو رہا ہے میں دس دیتا انشاءاللہ مزید سوشل میڈیا دے ذریعے پتہ لگ جائے گا واقعی قولی حال